میں امتی پاک محمد دا، میتھے بہوں احسان حضور دے ہن۔ اللہ ساڈے کان حدیث بنائے ہن، جو جو فرمان حضور دے ہن۔ تے رب آپ بلیندا اے عرشاں تے، ویکھو کیڈے شان حضور دے ہن۔ میں تاں کجھ وی نہیں آں دنیا تے، سارے کرم عمران حضور دے ہن۔ میتھے اگلا بخت تے راج ہوندا، نہ سخت مزاج بنایا، نہ کردی قسمت کنڈ مینوں، ودا جتیاں میریاں چایاں۔ مہربانی۔ تے اج ہاں حالات دی زد دے وچ، نہیں تاں اکھ اچ اکھ نہ پایا۔ کدی ساتھ عمران نصیب چا دیندا، توں تاں دنگی ودا آپ بلایا۔ مہربانی، میرا مشاعرہ ہو گیا۔ کدی ساتھ عمران نصیب چا دیندا، توں تاں دنگی ودا آپ بلایا۔ تے اوندا کیتا ہویا بیلیا زندگی، اپلائیڈ فار شیئر دوستو۔ اگر ذہن اچ آوے داد ضرور دینی ہے۔ بھائی ندیم وٹو صاحب، بھائی محسن گجر صاحب، مہر ضمیر امانا سیال صاحب۔ بھائی اوندا کیتا ہویا وعدہ زندگی وچ، اوندا کیتا ہویا بیلیا زندگی وچ، ہک ہک نقصان میں لکھ سکنا۔ ہاں جیہڑے صبح شام ستائی رکھدے نیں، او کل ارمان میں لکھ سکنا۔ اوندے جیہڑے وی میرے سر تے ہن، سارے احسان میں لکھ سکنا۔ ہاں متاں سجن دی عزت پامال ہووے، نہیں قطعاً عمران میں لکھ سکنا۔ متاں سجن دی عزت پامال ہووے، نہیں قطعاً عمران میں لکھ سکنا۔ محسن گجر صاحب، لکھنے کو لکھ دوں حالِ زندگی، مگر ہر درد کا ماتم سرِ عام نہیں ہوتا۔ مہربانی۔ بھائی تے ایتھے محسن گجر صاحب، بھائی رفیق کوڑا صاحب، عرفان ایڈی صاحب، بھائی فیصل کانجن صاحب، بھائی تے ایتھے منیا بخت عروج تے ہے، تیرے نال زمانہ ہویا، لکھاں عاشق نیں تیری صورت دے، تیرا ملک دیوانہ ہویا، تیرے ناں دا ہر دیاں ہوٹھاں تے عمران ترانہ ہویا، تائیں رش نہیں مکدا رنداں دا، تیری اکھ میخانہ ہویا۔ مہربانی۔ تائیں رش نہیں مکدا رنداں دا، تیری اکھ میخانہ ہویا۔ پچھوں جھوٹیاں مینوں لگدیاں پئیاں، خیر مک گیا جی۔ چلو، میرا آخری دوہڑا۔ بھئی، بندے کملے پرکھ نہیں کر سکدے، دودھ سمجھ کے پانی من لیندے۔ کئی سنگت دے محل بناون لئی بھوئیں نرم تے ایرے چن لیندے۔ تے ساڈا ڈھیر تجربہ ہے ٹھگ ٹھگن توں پہلے، لا ہنجواں دی کن بن لیندے۔ آ ایہو جیہا دور عمران گیا ہے، بندے ٹکر کھوایا گن لیندے۔